والد تینو پڑھان دا ذریعہ اے والد میرے دوست چھوٹا ہونا ہے تے چلنا انگلی پھڑ کے چلنا سکھانا والد نے سکھایا ہے بولنا تینو والد نے سکھایا ہے تیری پوکٹ منی دا خیال والد نے رکھیا ہے تینو پڑھایا تیرے والد نے تو بیمار ہو جاوے تو والد تیری دوا دارو کردہ ہے تو بیمار ہو جاوے تے والد نو آرام سکون نہیں آندا تو جڑائے پریشانی دے عالم دے اندر ہو جاوے تے والد نو سکون نہیں آندا میرے دوست بزرگو جوان کرن والا بھی والد جدو تو جوان ہو جانا ہے اور پھر اس بعد تینو جڑائے روزی دا ذریعہ بنان واسطے تینو باہر کران واسطے اپنا پیسہ خرچ کرن والا ہی والد اور تو تھے جا کے کی کرنا ہے سب تو پہلا فون اپنی والدہ نو کرنا ہے اور والد نو ایوارڈ دینا بھول جانا ہے والد نو یاد کرنا بھول جانا ہے میرے دوست بزرگو ہر تکلیف دے اندر والد تینو یاد رکھدا ہے کدی اے بھی سوچیا ہے آج میں جس سودے تے پہنچیا ہاں آج میں جس مقام تے پہنچیا ہاں آج میں جڑے عہدے تے پہنچیا ہاں اس دا ذریعہ والد میرے دوست بزرگو جدو میرے آقا علیہ السلام دی دربار ایک صحابی رسول دا واقعہ آیا ہے میرے آقا علیہ السلام دی دربار ایک صحابی آندا ہے باپ بھی صحابی ہے بیٹا بھی صحابی ہے بیٹا باپ دے جا کے جڑا شکایت میرے آقا دی دربار عرض کرتا ہے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم میرا والد میری کمائی نو اڑا دیتا ہے میرے آقا نے فرمایا ہے کہ اس سے باپ نو بلایا جائے میرے دوست بزرگو میرے آقا علیہ السلام دے حکم دے مطابق صحابی رسول حاضر ہوندے نے اجے صحابی رسول حاضر مکمل نہیں ہوندے جبرائیل پہلے آ جاتا ہے آ کے عرض کرتا ہے آقا یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم جیڑا صحابی تیرا جیڑا بزرگ صحابی تیرا تیرے بولان والا ہے اس نے دل دے اندر کچھ گلا رکھیا نے تکلیف اس نے ہوئی ہے جدو اس نے سنیا ہے کہ میرے آقا دی دربار میرے بیٹے نے شکایت میری کی ہے اس نے تکلیف ہوئی ہے اور اس تکلیف دے اندر اس نے اپنے دل دے اندر کچھ اشعار لکھے نے اپنے ذہن دے اندر کچھ اشعار پاتے نے اور اپنے دل دے اندر رکھے نے یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم اللہ رب العالمین فرماتا ہے کہ اس سے مسئلے سنن تو پہلے ایتا کریو جو اس دل دے اندر وہ گلہ دبا کے رکھیا ہویا ہے مہربانی کرو پہلے اس گلہ نو سن لئے بعد اس کا سوال سنیا میرے دوست بزرگوں میرے آقا دی دربار جدو صحابی رسول حاضر ہوندے نے اور آن تو پہلے میرے آقا دی دربار جبرائیل پہلے حاضر ہوئے نے میرے دوست بزرگوں میرے آقا نے فرمایا کہ آئے میرے غلام او دس جڑی دل دے وچ گل تو رکھی ہوئی ہے اس گل نو کھول میں بھی سننا چاہنا وا تے رب سننا چاہتا جدو صحابی رسول نے گل سنی آدھے نہیں یا رسول اللہ تسی بھی سچے تے تواڈا رب بھی سچا کہ اجے میں دربار حاضر نہیں ہویا تے رب نے پہلے خبر دے چھڈی کہ تیرے دل دے اندر جو تڑپ ہے جو گلہ نے اس نو پہلے سامنے رکھو تے او صحابی رسول کی کہندا ہے او صحابی رسول اپنے دل دی گل کردا ہے
آکھدا ہے کہ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم مینوں اس دا او وقت یاد آ گیا ہے جدوں چھوٹا سے میں اس نو چلنا سکھایا ہے جدوں اس نو تکلیف ہوندی سی تے مینوں آرام نہیں سی آندا جدوں تکر میں اس دا دوا دارو نہ کراں جدوں اس نو ضرورت پاکٹ مننے دی ہوندی سی میں اپنی مزدوری کر کے سارا دن نہ دن نو ویکھنا ہے نہ رات نو ویکھنا ہے اس کی ضرورت پوری کرنی ہے میرے دوستو بزرگوں اور میرے دل دی ایک خواہش سی کہ میری عمر میرے بیٹے نو لگ جائے اج اے معاشرہ ہے اج گل ذہن دے اندر رکھیو ماں تے آندی ہے کہ میری عمر میرے بیٹے نو لگ جائے باپ آندا ہے کہ میری عمر میرے بیٹے نو لگ جائے میری تکلیف ماں دی تکلیف اپنی تکلیف نو بھول جاندی ہے باپ اپنی تکلیف نو بھول جاندا ہے اور جدو بیٹے دی تکلیف نو ویکھدا ہے اور اپنی تکلیفاں بھول جاندا ہے او باپ آکھدا ہے کہ یا اللہ اس دیاں تکلیفاں مینوں دے دے میرا دل کردا ہے کہ میں اسیاں تکلیفاں لے لواں کدی تسی اے ذہن دے اندر خیال نہیں رکھیا ہونا کہ کاش کدی ایسا بھی کوئی بیٹا آکھے کہ یا اللہ میرے باپ دیاں تکلیفاں مینوں دے دے تے میرے باپ نو کچھ نہ ہووے کدی کوئی بیٹا ایسا نہیں کہندا کدی کوئی بیٹا لیکن ماں پیو تو قربان جائیے جیڑے آندے نے کہ یا اللہ اس دیاں تکلیفاں ساڑے کول ویکھیا نہیں جاندیاں ساڑے بیٹے دی ساڑی اولاد دیاں تکلیفاں سانو دے دے اسی اس دیاں تکلیفاں برداشت نہیں کر دی میرے آقا علیہ الصلوۃ والسلام دا غلام بزرگ صحابی آ کے عرض کردا ہے آقا یا رسول اللہ میرے دل دی ایک خواہش سی تیری بھی خواہش میری بھی خواہش تو بھی آنا کہ میرا بیٹا جوان ہوئے اور میرے بڑھاپے دا سہارا بن جائے او صحابی رسول آ کے نبی پاک سرکار دی خدمت عرض کردا ہے یا رسول اللہ میرا بھی دل کردا سے کہ بیٹا میرا جوان ہو جائے تو میرے بڑھاپے دا سہارا بن جائے اے صحابی رسول دے دل دیاں گلاں نے جو میرے آقا علیہ الصلوۃ والسلام دے سامنے رکھیاں نے جدوں میرے آقا علیہ الصلوۃ والسلام نے گلاں سنیاں نا تو میرے آقا علیہ الصلوۃ والسلام دے اکھاں دے وچوں اتھرو نکلے اور میرے آقا نے فرمایا جا نکل جا ایتھوں بے ادبا جس شخص نے والدین نو تکلیف دیتی ہے یاد رکھیو اللہ تعالیٰ اس کا کوئی عمل قبول نہیں کردا کوئی عمل قبول نہیں کردا میرے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا جا ایتھوں نکل جا تیری ضرورت نہیں تو یاد رکھیو میرے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا اگر تسی چاہندے ہو تواڈے تے محبوب رب دا بھی راضی ہوے تے رب بھی راضی رہے پھر تسی اپنے والدین نو بھی راضی رکھیو والدین نو بھی راضی رکھیو تو یاد رکھیو او صحابی رسول سن اور میرے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا یاد رکھیو جس نے اپنے والدین نو تکلیف دیتی اس کا کوئی عمل قبول نہیں ہوندا ماں مرے تو پے کے مقدے تو پے مرے گھر خالی شالا مران نویر کسے دے ہو شالا مران نویر کسے دے ہو میرے دوست بزرگو آج انہاں لوگاں دے کول پوچھو جنہاں دے والدین سنیا تو چلے جاندے نے آج او مقام او جگہ جس جگہ تے اس دا والد باندھا سے جس جگہ تے بہ کے اس دا والد اپنی اولاد نو ویکھ کے دل خوش ہو جاندا سے آج اس دا والد اگر دنیا
دنیا تو چلا جائے انہاں لوگاں دے دل تے کی گزردی ہوئے گے۔ میرے دوست بزرگوں یاد رکھیو اللہ نے زندگی دیتی ہے تے اس زندگی دے اندر اپنے والدین راضی رکھیو جے، نہ تا ساری زندگی دیاں عبادتاں نہ تا ساری زندگی دیاں محنتاں ختم ہو جانیاں، چاہے جنہ بلندی تے پہنچ جائے، لیکن اگر تسی والدین ناراض کیتا جے تو پھر ساری محنتاں فضول جانیاں، ساریاں عبادتاں فضول جانیاں۔ میرے دوست بزرگوں آخری میسج تے آخری پیغام ہے کہ اگر والدین بڑھاپے دی حالت دے اندر پہنچ جائے تو انہاں نو تکلیف نہ دیو بلکہ انہاں دی خدمت کرو۔ اے قرآن فرماندا ہے کہندا ہے کہ اگر والد دے وچوں یا والدہ دے وچوں کوئی بڑھاپے دے وچ پہنچ جاوے تو اف تک بھی نہ کرو بلکہ انہاں دی خدمت کر کے جنت وچ داخل ہو جاؤ۔ دعا ہے کہ اللہ پاک چند منٹ دی حاضری اپنے